دوسری مرتبہ بی بی پاک نے فرمایا رک جاؤ، لفظ تھوڑا جہا اوکھا ہے برداشت کر لو، آئے اگے نہ آؤ، ہن کیڑی شہ رہ گئی ہے لٹن والی، ایک قرآن سلامت رہو، سائے نہیں رکے نے ہور قریب، ہن دل تے ہاتھ رکھ کے جملہ سننا ہے، بی بی پاک فرمیندیاں نے رک دے جے کہ میں عباس نو سد مارا، وڈے مان آن غازی تے آواز آئی زینب پریشان نہ ہو، میرے نال تیری ماں فاطمہ تزہرا ہے، بی بی پاک رو کے فرمیندیاں نے بابا اودوں آویں جدا اصغر دے حلق چ میرا ویر تیر پہ کھچدا، اودوں آویں جدا اکبر دے سینے وچوں برچھی پہ چھکدا، بابا اودوں واپس مڑیاں میں چار چفیرے نظر ماری ہے، او بچی نظر نہیں آئی ہے، جدیاں حسین ڈھیر تگیدہ کیتیاں، بنت علی میں چار چفیرے نظر ماری ہے، جدا نظر نہیں آئی، سد ماریا سکینہ، دھیاں والے بیٹھے نے، اللہ کسی نو دھیاں دا دکھ نہ دے، تکلیف دے رہے سد مارے آئے، آواز نہیں آئی، ہر اک بستی پیے قبولیت دی مور لگ گئی بھائی، نہیں آواز آئی، دوسرا سد مارے آئے، بنت علی فرمیندیاں نے سکینہ جس بین دا ایک پھرا وچھڑ جاوے اونوں دسدا کوئی نہیں ہے، میرے نو چھڑ گئے نظر نہیں آ رہی ہے، بول بڑے اوکھے لفظ، تیسرا سد مارے آئے، جی جی بچی بولی نہیں ہے، سر نال کوئی نہیں ہے، جس میں حسین چوں آواز آئی اچا نام بولی، پہ سن دے نشامی تے میرے کول تھی آ گئی ہے، دل تے ہاتھ رکھ کے سنیا جے فرمایا میرے زخم گنے دے، خون گجے دے میرے سینے تے، بنت علی قریب آئیں ویکھے معصوم باپ دے کول، نکیاں نکیاں گلاں پی کر دی آئی، بابا میرے نال بول،
سکینہ بابا میرے نال گلا کار جس میں حسین چوں آواز آ رہی میری دھی تو مینو دکھ سنا میں تینو سناوا اللہ اکبر میں پھر دلا دیوا جسم نال کوئی نہیں سر نال کوئی نہیں ہے جس میں حسین سر نال کوئی نہیں اولاد والے بیٹھے نے میری بات نال اتفاق کرو گے پہلے تو دعا کہ میں مانگ لوں اللہ کسی نو دھیاں دا دکھ نہ دے آکھو آمین جتھے جتھے ہیں اللہ انہاں دھیاں نو وسطیاں رکھے خوشیاں عطا فرمائے اللہ کسی نو دھیاں دا دکھ نہ دے اے جڑے دھیاں والے بیٹھے نا میری بات نالو اتفاق کرن گے باپ دے سر نو درد ہو جاوے نا تے ساری رات دین چین نہیں ہوندا ساری رات تڑف دی رس بابا چاہ بنا دے ماں اللہ تہاڈے اتھرو قبول کرے بابا دودھ گرم کر دے ماں بابا دوائی دے ماں بابا تیرے سر نو مالش کرا مٹھیاں بنا ساری رات دین چین نہیں ہوندا ایمانداری نال دسنا نے کہ جڑی دھی باپ دے سر دی درد برداشت نہیں کر سکتی وہ کیویں برداشت کر گئی جن دے باپ دا سر ہی نال کوئی نہیں جس میں حسین چوں آواز آئی میری دھی مانگ مانگ کی منگنی ہے معصوم رو رو کے آدھی بابا دھیاں دے ڈھیر سارے حق ہوندے بابا میں گڈیاں پٹرولے نہیں منگنیاں میں روٹی پانی دا سوال نہیں کرنیاں منگ کی منگنی ہے معصوم دی بس کر دی عرض سوالے تو ٹریا وے میں چپ کر کے پوچھنا ساڈا حالے میری بات نالو بندہ اتفاق کرے گا جدے دل دے دھیاں دا درد دھیاں دی محبت دھیاں دا پیار دھیاں دا شرم و حیا ہوندیاں
اللہ اکبر بنت علی تشریف لے آئیں سکینہ کیوں آئیے پھوپھی ماں جاننی ہے میں باپ سینت بغیر نہیں سو سکتی اللہ اکبر تو فرمائے پھر سینے تو سمے آ تو پیرا چ بیٹھی وستے رہو بھائی پھوپھی ماں آئی تو آئی میں باپ دے سینے تے سمن واسطے جدا قریب آئی نہ باپ دے سینے تے زخم اتنے کا پیرا چ سر رکھ کے لیٹ گئی اللہ اکبر چا لیا بھتری نو بنت علی وڈے جگریاں والی بہن حسین دی بات میں اگے لے چلا مک گئی رات نماز فجر دا ٹائم ہویا نماز فجر ادا کیتی گئی پھر وہ بات آ گئی بھی اذان بھی ہوئی تے جماعت بھی جدا فجر دی نماز پڑھ کے حضرت امام زین العابدین علیہ السلام نے سلام پھیرے نا ان بغیر تے آ کے پیروں چ بیڑیاں پا لیا ہاتھ کڑیاں لا لیا اے اس بیمار نو بیڑیاں یارہ دی فجر دی نماز تو بعد نے پائیاں جڑا دہ نو اٹھ نہیں سکدا سی اللہ کرے میری بات پہنچ گئی ہوئے اللہ اکبر شہداء دے سر اکٹھے کیتے گئے نا جدا انہوں نے گنتی کیتی نا 71 سر نکلے کتنے 71 عمر صاحب بے غیرتاں دا نال دیاں نو 71 سر ہیں ایک سر کوئی نہیں پھر گنتی کرو پھر گنتی کیتی ایک سر کوئی نہیں کیڑا سر کوئی نہیں کرو تلاش ہرمل بغیرت کھڑا کول آندا او کوئی نہیں جنوں میں تیر ماریا تسی سمجھ گئے نے چھ مہینے دے معصوم بچے دا سر ایک بغیرت بولے اس آخیا میں محسوس کیتا جو حسین خیمے دے پاسے تے نا قبر بنا کے اس بچے نو دفنا رہے ہیں گل کرنی سوکھی ہے تو سننی بھی سوکھی ہے جی جی لیکن ایڈی وڈی قربانی اے صرف حسین دا کام آ عمر صاحب آخیا پتہ کرو اس جگہ دا سینکڑیاں دی تعداد نال لوگ نیزے لے کے آ گئے اولاد والے بیٹھے نے کیویں سنبھل کے سن لیا وہ جتھے پولی جی انہیں زمین محسوس کی اتھے نیزے مارنے شروع چکی تہاڈا کی خیال ہے انہیں پیار نال چا لے اس جی جتنے شہید ان کربلا دے سارے ایک ایک واری شہید ہوئے اے حسین دا جڑا سب تو چھوٹا مجاہدہ نا اے ترائے واری شہید ہویا انہیں کمینے نیزے مارنے شروع چکیتے ایک نیزہ اس کھچے نا تو اندھی چونج دے نار شہزادہ علی اصغر شمر بے غیرت قریب آیا انہوں نے یہ میں نے پکڑا شاید انہیں محسوس کیتا ہوئے اے لحاظ کردہ پہ حسین دے سب تو چھوٹے پتر دا بھی چلو بچہ ہے معصوم ہے دا کی جرم ہے او دے نال پیار کروئے محبت کروئے اے میرے لیے کہ اولاد والے بیٹھے نے اے شمر بے غیرت انج حسین دے پتر نو ہتھاں تے چاہے تے نال دے نو آندا میں ایویں چائی رکھنا ایویں اے دا سر قلم کر تساں سن لے نا سن لے تساں وجہ کی آندا ہے میں ایندیاں ماواں نو وکھا اے جیڑی ماں بچے نو لگیا کنڈا نہیں برداشت کر سکتی اللہ جانے اصغر دی ماں پتر نو زباں دیاں ویکھ کے کیویں برداشت ماواں ویندیاں رہیاں اے اصغر نو زبا کردا رہیا اے شیر وی جسم تو جدا کر لیا سارے نیزیاں تے بلند شہداء دے سراں دی تقسیم ہون لگ پئی کسے قبیلے نو 10 کسے نو 12 کسے نو 15 کسے نو 16 کسے نو 13 کسے نو 4 کسے نو 3 جنہوں سرے حسین ملے انہوں صرف سرے حسین ملے اس جلدی نال سرے حسین نو نیزے تے بلند کیتا میرا ٹائم بھی مکتا پہ تے میں نیڑے آ گیا میں سفر شروع کرنے لگا تو سفر تھوڑا جہا نہیں اے دے واسطے
زندگی نہیں زندگیاں چاہیے. کربلا تو شام 1450 میل کا سفر ہے، توجہ. مدینے تو ہٹ کے مدینے تے 5600 کلومیٹر کا سفر ہے. کربلا تو شام 1450 میل، 36 شہر، 26 منزلہ، 144 بازار. میں پڑھتا جانا، 258 موڑ، 72 تنگ گلیاں، کتنا کچھ سفر برداشت کرے جی. کربلا جڑا نا ظلم کیتا ہے نا، ایک کربلا تو بعد والے ظلم دا ایک ادھ بھی نہیں بنتا. توجہ فرما، جنو سر حسین ملیا اس جلدی نال سر حسین نے جیتے بلند کیتا. میرے ویکھو نا، میرے ویکھو دھیان سجے کباب، اسا صرف اے پڑھنا ہے بھی سر بلند ہویا نیزے تے، تساں سننا ہے اگلی بات تے کبھی غور نہیں کیتا. اے نیزے تے سر چڑھاون دی دو صورتاں نے، اے میرے لڑ ویکھو، یا انج سر رکھ کے اتو نیزا مارے آ گیا، یا نیزا انج کھڑا کر کے اتے سر حسین رکھیا گیا. یہاں دونوں چ ایک صورت تے ہے نا، ایمانداری نال دسیا یہ دونوں کام سوکھے نے. دھیاں وہدیا پہ ہو، بہن وہدیا پہ ہو، ماوا وہدیا پہ ہو، انہوں نے اکھان دے سامنے اللہ اکبر نیزے سر حسین نیزے تس بلند کیتا. اس اپنا گھوڑا دوڑایا کہ میں سارے تو پہلے پہنچ کے نا کوفے خوشخبری دے ماں تے انعام لوا. جدا اہل بیت مصطفیٰ دیا پاک بیبیاں نو اٹھان تے سوار کرایا گیا نا، آئیے لفظ اوکھے نہیں، اٹھا تے پلان کوئی نہیں، جڑا سارے تو پہلے اٹھ سی نا. میں پڑھوں کوئی نہ، تہاڈے اتھرو ویکھے تے مینوں پڑھنا پی گیا. جڑا سب تو پہلے اونٹ سی نا، سب تو پہلے وہ بولیا، رویا. ان دی آواز سن کے جڑا سب تو پیچھے اٹھ سی نا وہ بھی رو پیا، بول پیا. جناب فضا نہ رہ سکیاں، قریب آئیں حضرت امام زین العابدین دے متھا چوم کے فرمائیں دے، مینوں دادی سدنا ہے نا، میں تینوں اپنا امام تسلیم پہ کرنی ہوں، مہربانی کر کے مینوں دس. آ جڑا اٹھ پہرے اس کی آخیا ہے تے جڑا پیچھے اس کی آخیا ہے. سید دی اکھاں چ رات وات آئے، فرمایا اما نہ مینوں روانا آپ رو تے چھاڈے سراز. نہیں نہیں میں پوچھنا ہے، اے آندے کی پے نے؟ حضرت امام زین العابدین علیہ السلام فرمان، جڑا سب تو پہلے اونٹ ہے نا، اے رو رو کے پچھلے نو آندا پیا، اے تا امت آئی نا حسین دے نانے دی، جنہ حسین نو روایا ہے، جنہ حسین دے بچے نو ذبح کیتا ہے. دھیان رکھیا ہے اپنی کنڈ تے شہزادیاں نے، محمد دیا دھیاں نے، ایو جا قدم نہیں چاونا جہدے نال انہاں نو کوئی تکلیف پہنچے. جڑا سب تو پیچھے اٹھے وہ آندا پیا، بے فکر ہو جا، میں مرد جاساں اوکھا پیر نہ چے. بس تیرو او کلر کار والے ہوں، او مسلمان ان اٹھا جتنا ہی حیا کر لیں دے علی دیا دھیاں دا. آج آیا شان غلامان حسین نہ رون دے، ایسے گل در ہونے انہا جانورا جتنا بھی حیا ہونا مسلمانا تو نہ کیتا گیا. اللہ اکبر، نہ بات کرا لمبی. او گھوڑے تے سوار ہویا، گھوڑا اس دوڑا ہے، اسے کہ میں پہنچ کے نا سب تو پہلے جا کے انعام لینا. پہنچ گیا کوفے، جدا کوفے پہنچیا دار لمارا دا دروازہ بند، آدھا کوئی بات نہیں ہنیرا ہو گیا، میں اپنے گھر ٹر جانا. اس بے غیرت دا وہ نام خولی تاریخ لینا، او گھر بھی ادو اتنے سی، آدھا گھر چلے جانا. پھر تھوڑی جو کھیڑی گل آ گئی، سر حسین نیزے تو اتارے گھوڑے دی کنڈ دے اتنے نا، ایک بوری جی ہوں جی چود آٹا دانا پاتے، اسی نو خرجی آنے، یہ سر حسین اس خرجی چ رکھیا. ایک کتے دا بچہ اتنے آپ پائے گیا، سن لیا تو سر حسین سر لگتا ہا نبی دے چہرے نال. اللہ اکبر، اے سر نو لب لگدے آن وحیو یو حال ہے. گیا گھر وال،
اب تے بازار داخل ہویا نا، ادا بازار سجیا ہویا، جدا آپ نے اس ویڑے چ میں رکھیا، ادا ویڑا سجیا ہویا، کلین بچھے پے، مسندا لگیاں پیاں، تکیے رکھے پے، کھانے پکے پے، مٹکے پانی شربتاں دے بھرے پے، خوشبوواں دے چھڑکاؤ ہوئے پے۔ یہ بڑا حیران ہے، چار چفیرے نظر ماری نا، گھر کوئی بھی کوئی نہیں۔ اس جلدی نال سر حسین اس خرجی چو کڈیا، ہوں ویسے اس ادب نال شہر کڈیا جی، ہوں اس بڑے ادب نال اس خرجی چو سر حسین کڈیا۔ شاید ہوں حیا آ گیا ہوئے بھی اے محمد کا پوترے، اے بتو وستے رہو بھائی، میرے اشارہ سمجھ گئے، بزرگ سمجھ گئے نے بھی جڑا ادب اس کیتا کمینے، اس بغیرت نے انج ہاتھ پایا حسین دی زلفاں چ، جڑی زلفاں چ ماں کنگھی پھیرے ہاتھ سات سات واری چمدی آئی۔ بس دیر اللہ تہاڈے اتھرو قبول کرے۔ اس کپڑے چ لپیٹے دے گھر تندور سی، اس جلدی نال تندور اچ رکھیا، اتے ڈکنا دتا، اس چار چ پھیرے نظر ماری نا، تے اے دی بیوی مکان دی چھت تے کھڑی سی۔ اے ہن ایتھے تائی گل ذہن چ رکھنا، اے مکان دے چھت والے جدا مولا کائنات دی شہادت ہوئی نا کوفے، آپ کی شہادت تو بعد حضرت امام حسن مجتبی علیہ السلام نے حکم دیتا گھر والے نو، اسی اتھے نہیں ٹھہرنا، واپس چلے جائیے مدینے۔ آپ دے حکم دی تعمیل ہوئی، تیاری ہو گئی، سامان بن لیا گیا، ٹرن لگے نا، تے گھر وچ کافی ساری بچیاں کوفے دیاں جڑیاں مولا علی دی پاک بیٹی کول قرآن پڑھ دیاں، سبحان اللہ، تفسیر قرآن، پھر باب العلم دی بیٹی، اے کوئی معمولی جی بات نہیں نا۔ انہاں بچیاں دے وچ ایک بچی آپ کول پڑھدی وی سی، گھر دا کام بھی کرتی سی، تے پاک بی بی دے چہرے دی عاشق آئی، بس دے رہو ہر ویلے زیارت کر دی۔ وہ بچی قریب آئی ہے تے آن دیئے، بی بی جی تسی تا جا رہے نے، تے میرا کی بن سے؟ آپ نے دلاسا دیتا، بھائی ہوں تھوڑی جی تو جو میرے لیے رکھنی سجے کہ میں جلدی بات تمام کرنے لگا۔ بچی جڑی ہے نا ہولی ہولی نکے نکے ہاتھ بن کے آدھی، چلو ٹھیک ہے تسی جاؤ، اللہ تعالیٰ نال خیر دے لے جاوے، تے پھر کدی اوسو، ہلے میں گل پوری نہیں کیتی تھی، اکھی واس پہ اوسو کدی پھر؟ بی بی پاک نے فرمایا اوسا۔ بچی تھوڑی جی کو مطمئن ہوئی تے آندی جے تسی کوفے آئے تے بی بی جی میرے گھر بھی اوسو، دھیاں والے بیٹھے نے، لالی دیاں دھیاں دے استاں دے صدقہ کسے نوں دھیاں دا دکھ نہ دین۔ تے علی نے فرمایا میں حسن سے تیرے بازار چ گزر، تیرے بوئے تو لنگ جا سا، تیرے گھر نہیں آونا۔ بچی آندی بی بی جی جدوں تسی آئے نا میں ہاتھ تو پھڑ کے لے جا سا، اوکھا لفظ دے بی بی پاک نے فرمایا پہچان سکسے تو لے جا سا۔ تو نہ پہچان سکسے، بچی روندی روندی میرے حسین کو لے، مولا اے گل میں کیتی، بی بی پاک نے فرمایا میں تیرے گھر نہیں آنا، صرف پوچھ کے دس سوچا میں کوئی غلطی کر بیٹھی ہوں، بے ادبی کر بیٹھی ہوں، کوئی گستاخی ہو گئی ہے، تے بی بی پاک نے کیوں فرمایا میں تیرے گھر نہیں آنا، میری پڑھائی مکدی پئی، توجہ فرما۔ مولا کائنات دے لختے جگر نور نظر رحمت للعالمین نبی دے سینے تے کھیڈن والا حسین، واہ لجپال سیدہ، واہ کریم ابن کریم، کریمی ویکھی حسین دی دوویں ہاتھ، اے خوشبو والے نے دو منٹ بٹھا دے، میں تکلیف ہو رہی ہے، مہربانی یہ دا نظرانہ بھی انہوں دے دی ویا جلدی نا، اس خوشبو نال میں تکلیف ہو رہی ہے، میری طبیعت نہیں ہے۔ اللہ اکبر، میرے حسین دوویں ہاتھ چاہے اس بچی دے سر تے چرکھے، فرمایا رو کوئی نہ آوے تیرے گھر، میں وعدہ کرنا میں تیرے گھر ضرور اوسا، پھر جھٹ گھڑی نہیں شام اوسا تے صبح تائیں تیرا مہمان بنسا۔ والا جپالا اگر تیری مرضی ہے بیٹی تو میں نے پہچانے تے باویں، بچی آندی مولا میں کیوں نہ پہچان سفر، میں تیرے بس دی بات نہیں، جدا حالات بدل جانا نا ادا اکھی بھی بدل جا دیا۔ اچھا بچی آندی مولا مہربانی فرماؤ، پتہ نہیں حالات کی ہو جائے، اس سن میں کدے ہو ساں، گھر دے میری شادی کتے کر سن، ہاں جی تے مینو لکھ کے دیتی جاؤ نا، تسا کدا آونا ہے تے کہڑے مہینے آونا ہے، میں تھوڑا انتظام بھی کر پواں، جتنی جوگی ہوئی
وستے رہو تے میں انتظار وی کرساں. او بھائی اے واسطہ خدا تے خدا دے رسول دا نے اے ذکر حسین دا ہوئے نا تے شیعہ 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 کر کے حال حال پا کے اور اپنا نہ واگ کے کرو ذکر حسین دا انتظام کیتا کرو جتنا بھی کر سکے ایک واری کر چھڈیا کرو ضرور لجپال آ جاندے نے جی جتنا ایک ہو سکے کوئی لوڑ نہیں دے گا دی نہ حسین نو تیری دے گا دی لوڑ ہے کوئی لوڑ نہیں تیری دودھ دی سبیلاں دی نہ اونوں تیری دودھ دی سبیلاں دی ضرورت ہے اون تے تیرا پیار ویکھنا ہے تیری محبت ویکھنی تیری آجزی ویکھنی ایک واری آجزی نال نہ کوئی دری وچھا کے اُتے بھویں صحیح حسین نو یاد کر کے او آ جاندا ہے وستے رہو بھائی سلامت رہو میں لکھ کے دیتی جاؤ جی میرے حسین فرمائے کاغذ قلم چا کے لے جلدی نہ لے کے آئی ہوں بھائی توجہ فرماؤ منٹ میرے کو بہت تھوڑے آ گئے میرے حسین فرمائے لکھ ہوں دل تے ہاتھ رکھ کے سننا نے جنہ دا تاریخ دے مطالعے نال تعلق ہے میرے حسین فرمائے لکھ بچیاں دی جی لکھواؤ فرمائے لکھ 61 ہجری پہلا مہینہ محرم دا دیں یاراں دا تے رات بارہ دی دیں ہفتے دا رات اتوار دی میں تیرا مہمان بنسا بچی لکھ کے رکھ لیا کہ ٹر گئے مدینے وقت گزرتا رہا رتاں بدل گئیاں سجدہ نو کسے مدینے وسن کوئی نہ چھڑ دیتا مدینہ آگے مکے مکہ چھڑیا آگے کربلا 60 ہجری مکہ 61 شروع ہو گیا محرم دا چند چڑھ گیا دیں دادا تیرات یاران دی شیر جسم تو جدا ہو گیا بچی نال وعدا دیں یاران دا تیرات بارہ دی اللہ اکبر شیر شہدا دے ونڈے گئے خولی نے سر حسین لیا پہنچ گیا کوفے شام ہو گئی ہنیرا ہویا گھر آ گیا تندور سر حسین چ رکھیا ایسے ہی مکان دی چھت لے ویکھیا تے دی بیوی کھڑی آئی ای آو بی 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 ای آ بچی جنہوں حسین لکھ کے دیتا وستے رہو لاجپالی ویکھی حسین دی شیر کٹ گیا ہے وعدہ پھر بھی پورا کیتا ہے جسم کدائی شیر کدائی لاجپال پھر بھی آ گیا تو ایک واری یاد تک کر کے بھی اللہ اکبر اللہ تہاڈے اتھرو قبول کرے بی بی کھڑی مکان دی چھتے ادا نام سی نوار بی بی کدے مدینے دراول ویکھے کدی کوفے دے بازاراں وال ویکھے سبحان اللہ رو رو کے آندی اے شام ہو گئی اے وعدے مک گئے نہیں آیا اکبر دا بابا اپنے آپ نو تسلیاں پئی دیندی اے آندی اے سورج لادیو چڑھ سکتا ہے زہرا دلال دی گل چ فرق نہیں سبحان اللہ یہ تھلے کھڑا اے دا خاوند خولی بغیرت سد مارے بیوی نو آندا تھلے آ اے بیوی تھلے آئیے اس کمی نے پہلا سوال کیتا ہے آندا ہے گھر کیوں سجایا ہی اللہ تہاڈے اتھرو قبول کرے اتنا انتظام کیوں کیتا ہی جلدی نال بولی آندی ہے تینوں پتہ کوئی نہیں اج میرے پیر حسین آنا اج میرے مرشد حسین آنا تیسرا سوال کیتا ہے آندا ہے وعدہ اج دا مڑ آیا کوئی نہیں آیا کیوں نہیں او دے منہ
دا لفظ نہ بولی ہو سکتا ہے، علی اکبر دی شادی وچ رچ گیا۔ بودی پھوپھی آندی آئی جد اکبر جوان سی 18 سال دوسی، میں خوشیاں دے شیرے ہو سکتا ہے علی اکبر نو بھینا خوشیاں دا گانا بتا ہوئے۔ آندی ہے مینو اجازت دے میں مدینے جاواں، علی اکبر دی شادی میں جا کے کم کرنا ہے، اے بغیرتاں دا روٹی لیا رات مکسی دن فیصلہ سی، اے روٹی لے کے آئی اس خال دفع ہو گیا کمینہ سو گیا، اے بی بی ستی کوئی نہ بیٹھی تے نظر ساری رات دروازے تھی، تھوڑا جی ہلن ہوا نال دوڑ کے جاوے بسم اللہ جی آیا نو اکبر دا بابا میں غریبنی دا مان رکھے جاوے نا دروازے تے، کوئی نہ پھر شکوے دا لفظ کوئی نہیں، اللہ اکبر شکوہ ہے ہی کوئی نہیں حسین دے منن والے نو، آنکھے رو رو کے میری خیر ہے انشاءاللہ پتران دی خیر ہو، انشاءاللہ پتران دی خوشیاں نصیب۔ رات گزر گئی ادھی موقع میری بات یہ نظر پی نا تندور والے تو دیچے نور دی لاٹ، تو انو یاد ہو سی تندور، اس لاٹ دے وچ چار اماریاں اتریاں، انہیں چار بیبیاں انہیں اس تندور دا طواف کرنا شروع چکیتا، بعد چ ایک اماری اتری جس وقت بیبی نکلی نا جڑی پہلے والی نے ایک دوجے نو آدھے راہ چھڈ دے حسین دی ماں آ گئی، وستے رہو یہ بیبی ویکھتی رہی ہے بھی ایک بیبیاں اماریاں سواریاں چانن روشنی، کوشش کیتی نیڑے جاواں نہیں ٹر سکی، انج میں زمین اچ پیر گڈے گئے، سد مار کے پوچھ رہی ہے بیبی ہو تسی کون، انتہائی آخری لفظ ہیں میرے، راضی ہو جاؤ پھر کدی ملاقات ہوئے تو انشاءاللہ میں اگلا سفر، ایک ایک شہر بڑا اوکھا ہے پڑھنا، یہ تو 36 شہر ہیں، ایک ایک منزل بڑا ڈی اوکھی ہے پڑھنی ہے، 26 منزلہ نے، ایک ایک بازار میں پڑھا، بازار بڑے اوکھے نے، ساد مار کے کچھ دیئے نے بی بی او تسی کان، بسم اللہ، ایک بی بی بولیاں دیئے دسنا کوئی نہیں آ دس دیتا پیاں تو حسین دی حبدار ہے، او بی بیاں دیئے میرا نام خدیجہ تل کبرا ہے میں حسین دی نانی، یہ دو ترے کتنے نانیاں نو پیارے ہوندے، میرے نال دوسری بی بی حضرت موسیٰ علیہ السلام دی ہمشیرہ، تیسری بی بی حضرت عیسیٰ علیہ السلام دی ماں، چوتھی بی بی آسیہ خاتون ہے جڑی آخر تے آئی ہے حسین دی اماں، اے نوار بیبیاں دی میں کوشش کیتی نا پاک بیبیاں دی قدم بوسی کرا نہیں ٹر سکیاں، یکدم بیبیاں غائب روشنی غائب سواریاں اماریاں غائب، آدیے بڑی حیرانا سوچ دی پئیاں اے وچ حکمت کیے ویکھاں تے صحیح تندور والا ماجرا کیا ہے، ٹردی تندور دے قریب آئیے سنبھل کے سنو آخری لفظ، ڈھکنا کھولے آئے وچ گانڈے اس گانڈ نو چایا اے مسلمانو، جدا گانڈ نو کھولے آئے پیرا تھلو زمین ہلن ہو گئی ہے، سر حسین زلفا بکھریا ہویا پیشانی زخمی رخسار زخمی لب زخمی، اچھی جگہ تے چرکھے آئے سامنے ہاتھ بن کے بہ گئی رو رو کے آدھی پئی مولا میں اجتا نہیں آکھے آوی جو تو آئے، سر حسین چو آواز آئی میری دھی
شام دا گیا اگر تیری مرضی پہچانے تے باویں نہ پہچانے مک گئی میری بات اے جلدی نال بولیاں دی مولا دعا مانگ اے تیری موت دی خبر شالا مدینے نہ گئی ہوئے نہیں تا بین مرن تو پہلے مر جاسی سر حسین جو آواز آئی جدی گل بھی کرنی ہے ستر قدمات کچھ دے پیران ویندی شبیر نو ضربان لگ دیا رہیاں تیرے ہی ویندی آن دی مائے شمر کمینا وال والا آکے ہن سادا باس برائے او ویندی رہی ہے اے بی بی جلدی نال اٹھی ہے آکے خامد نو اٹھائے او کمینے آ سر کندا لے کے آئے انتہا یا خلیوس بس اے سر کدا لے آندائی اے بغیرتاں دا باغی دا باغی دا باغی دا رو رو کے آدھی اے او کمینے آ جے اے سر باغی دا اے ساری رات محمد تھی میرے گھر روندی کیوں رہی اللہ اکبر اللہ اکبر ساری رات میرے گھر محمد دی روندی کیوں رہی ہے ساری رات فرشتے تیرے تے لانتا کر دے رہے نے اس چادر چاہیے آدھی تیرا میرا رشتہ ختم او کمینا دا میں طلاق نہیں دیتی رشتہ کیوں مکائے آدھی جدا مذہبی بدل جاوے او دا رشتہ بھی بدل جان دے میں تو حسین دا غدار میں عبدارا چادر چاہ کے ٹڑے لگی سامنے آ کے کمینا دا نہ جاوی میرے بچے یتیم ہو جا سر چڑے کیا دیے سکینا تو سونے کو اللہ یترو قبول فرما اللہ میری تو آٹی